إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يا أيها الناس فإن
خير الحديث كتاب الله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقالوا الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. صدق الله مولانا العظيم. انجلت لا تعداد رب عز و سما دی حمد و ثنا تو بعد لکھا کروڑا ارباں درود و سلام آمنہ دلال بیکر حسن و جمال امام الانبیاء خیر الورا شمس الضحا بدر الدجا امام الحرمین سید الثقلین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے واسطے انسان اس دنیا تے اکھاں کھول دے جویں جویں وقت گزردا ہے ہوش ودی جا رہی اللہ دیاں نعمتاں زندگی دیاں رونقاں اور بہاراں جویں جویں یہ بندہ ویکھدا ہے نا اپنے آپ وچ بڑی شے بندا جاندا ہے. جدوں بھی بولیے رب تو ڈر کے بولیے جدوں بھی بولیا کر جملہ سونے انداز نال بڑا کے بولیا کر وچ عاجزی ہووے تواضع ہووے فخر نہ ہووے غرور نہ ہووے گھمنڈ نہ ہووے نہ ذات دا مان کریا کر نہ قبیلے برادری دا مان کریا کر نہ کوٹھی بنگلے دا مان کریا کر نہ اونچے ڈیرے دا مان کریا کر جتھے جملہ زبان تے فخر نال آوے غرور نال آوے تکبر نال آوے رب کو آکڑا پن دتا کر دے. جدوں بھی بولو اپنے جملے نو جوڑو اپنے رب نال جوڑو اپنے آپ نال جوڑے گا تے ماریا جائے گا. شیطان نے بھی یہ بولیا سی منو اگ تو پیدا کیتا گیا آدم علیہ السلام نے مٹی تو بنایا گیا. یہی بولیا سی قارون نے انما اوتیتہ علی علم عندی میرا علم میرا تجربہ میری محنت میری کوشش جویں جویں اپنیاں محنتاں تے کوششاں ولے آئے گا رب دے فضل دی گل نہیں کرے گا اللہ دی رحمت دی گل نہیں کرے گا اللہ دے کرم دی گل نہیں کرے گا گل بگڑتی چلی جائے گی. ہمیشہ اپنی زبان تو بولیا کرتی اللہ دا کرم ہے میرے اللہ دا فضل ہے یہ میرا کوئی کمال نہیں. کمال کدے اللہ ذوالجلال دا کمال ہے. جویں جویں یہ بندہ یہ سونی عادت بناندا جاندا ہے نا کہ میرے اللہ دا کمال ہے رب دا فضل بھی وددا جاندا ہے او دیاں رحمتاں تے عنایتاں بھی وددیاں جاندیاں.
اج دی ملاقات وچ اسی نالے رب کولوں دعا کریں گے اللہ سونیا سانو جملیاں وچ بھی انج دا اظہار نصیب فرما اسی جدوں بھی بولیے اپنی زبان تو بولیے الحمدللہ کی بولیے زبان تو ماشاءاللہ آواز نہیں آئی جی آواز آئے گی تے نال ہی رب خیر کر دے گا جدوں بھی بولنا ہے کوئی پوچھے تے اپنی زبان تو کی بولنا ہے دکان اچھی ڈیرا اچا مال بڑا ہے سال بڑے لگے پوچھن والا پوچھدا ہے سونیا سڑا کیویں بھی گزردی ہے تے اینج نہ آکھیا کر 20 سال لائے نے جے حالے بھی نہیں چلنی تے کدوں چلنی ہے میں تے رات مر گیا تھپ گیا حالے بھی نہیں چلنی تے کدوں چلنی ہے اور میں ساری پیڑی ویچ کے تے سارے ایندے تے لا دیتے نے حالے بھی نہیں چلنی تے کدوں چلنی ہے تے جملے نہ بولیا کر جے پوچھ رہا نا تیرے کو سوڑیا کیویں آکھیا کر جی اللہ دا فضل ہے اللہ دا کرم ہے لاکھ محنتاں تو کر چکے ہیں لاکھ قربانیاں تو کر چکے ہیں بڑا وقت تو لگا چکے ہیں رب دے فضل تو بنا کچھ نہیں ہوتا جے اللہ فضل فرما دے وے تے اللہ ککھو لاکھ بڑھا دیندا ہے جے رب دا فضل بڑھ گیا نا تے میرا ویر ککھوں لکھوں ککھ بڑھدے ہیں دیر نہیں ہو لگیا کرتی بڑیاں بڑیاں نعمتاں اللہ ذل جلال دی اے ساڈی اکھ ہوندی ہے بہت کچھ ہوندا ہے تے اسی وینے اندا تے ماشاءاللہ ایڈا اونچا ڈیرا میرے کول تے گشائی کوئی نہیں ہے اپنی اکھ نال ویندے اندے کول تے ماشاءاللہ مارکیٹ ہے میرے کول تے بجی پھاڑی بھی کوئی نہیں یہ ساڈیاں اداواں اپنے آپ نو نہیں ویندے کہ اللہ ذل جلال نے تینوں کی عطا فرمایا ہے تے کیڑی کیڑی ادا تے تینوں ہمیشہ بولنا چاہیے الحمدللہ بولنا چاہیے سب تو بہت بڑی نعمت جدے تے سانو بولنا چاہیے الحمدللہ کی بولنا چاہیے بولو شاباش کی بولنا چاہیے اور اللہ کا شکر گزار ہونا چاہیے کہ اللہ سونیا تیرا فضل ہے تو ہے نعمت عطا فرمائی کتنی بڑی نعمت اللہ ذل جلال نے اپنی کلام اندر نقشہ کھچیا میں تے تو سوچنے نا بڑیاں بڑیاں نعمتاں لیکن میرا ویر سونیا اصل نعمت کیڑی ہے جدے تے بولیا کر الحمدللہ بولیا کر جدے تے اللہ دا شکر ادا کریا کر اللہ پاک دا فضل ہے جس میرے رب نے اے نعمت عطا فرمائی ہے او کیڑی نعمت ہے اے میں اپنے آپ نہ شکری نہ کریا کر اچے ڈیرے ویکھ کے بڑی لمبی چوڑی پیڑی ویکھ کے مارکیٹاں ویکھ کے دولتاں جائیداداں ویکھ کے اے جنا سوچیا کر مینوں تے کچھ ہے لبھی کوئی نہیں کیڑی دولت جڑی اللہ عطا فرما دے وے جیڑی ساریاں دولتاں تو ہی پہلے نمبر والی دولت ہے وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي هَدَانَا لِهَذَا وَمَا كُنَّا لِنَهْتَدِيَ لَوْلَا أَنْ هَدَانَا اللَّهُ اللہ پاک نے جے تینوں توحید عطا فرمائی ہے اللہ نے ساریاں دولتیں عطا فرما دیتیاں ساری دنیا دیاں دولتاں کیوں نہ ہون قارون دے خزانے کیوں نہ ہون اے دولتاں تے خزانے میرا ویر کام نہیں ہو آیا کر دے کام آن والی کیڑی چیز ہے من کان آخر کلام ہی لا الہ الا اللہ داخل الجنہ او دنیا دیاں سرداریاں تے دولت ایک پاسے اے توحید والی دولت جڑی زبان تے آ جایا کر دیے رب جنتاں عطا فرما دیندا ہے
کتنی بڑی دولت ہے توحید والی. حضرات سونے ویکنا سیدنا یوسف علیہ السلام سنیا کرنے نا جدوں ہوش سنبھالیا پائیاں نے خوب سٹیا نکالیا گیا ویچیا گیا منڈی مصر پہنچیا گیا. کس انداز دے نال وقت گزردا جیل والی زندگی غلامی والی زندگی. لیکن سیدنا یوسف علیہ السلام نے جدوں تربیتاں کیتیاں نے او دو بندے جڑے خواب ویکھ کر کے تعبیر پچھل نہیں آئے بیٹھے. سیدنا یوسف علیہ السلام دے کول تے نبی یوسف علیہ السلام فرماندے نے وَاتَّبَعْتُ مِلَّةَ آبَائِي إِبْرَاهِيمَ وَإِسْحَاقَ وَيَعْقُوبَ مَا كَانَ لَنَا أَن نُشْرِكَ بِاللَّهِ مِنْ شَيْءٍ ذَلِكَ مِنْ فَضْلِ اللَّهِ عَلَيْنَا وَعَلَى النَّاسِ وَلَكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَشْكُرُونَ. سیدنا یوسف علیہ السلام فرماندے نے میں کدے کدے پیچھے پیچھے چلن والا وا او دین جڑا لے کر کے آئے سیدنا ابراہیم علیہ السلام لے کر کے آئے اسحاق یعقوب علیہ السلام لے کر کے آئے. ما کان لنا ان نشرک باللہ من شیء اج نہیں ہو سکتا کہ اسی شریک بنا لئیے اللہ پاک دے شریک بنا لئیے. ذالک من فضل اللہ علینا اے ساڈے اُتے فضل کیتا ہے اللہ ذوالجلال نے فضل کیتا ہے. یہ تو ماشاءاللہ پڑھنا ہے نا نماز پڑھنا ہے تے رب کو دعا کرنا اللہ سنیا میں تینوں ہی منے خالق تو ہے مالک تو ہے رازق تو ہے داتا تو ہے. ایدے چ تیرا کوئی کمال نہیں ہمیشہ بولیا کرے اللہ دا فضل ہے. یہ کدا فضل ہے رب دا فضل ہوندا ہے تے مسجد وچ آنا ہے. رب دا فضل ہوندا ہے تے اپنے ہاتھ رب دے سامنے اٹھا کر کے منگنا ہے تے اپنے رب کو منگنا ہے. یہ اللہ کا بڑا بڑا فضل ہے کہ دلوں یہ گل نکلے کہ زندگی بھر اللہ دا ہو کے جیواں گے او دے نال شریک کران گے. یہ بڑا فضل دے یہ بڑی اللہ پاک دی نعمت اور او دی طرفوں بہت بڑی دولت دے. یہ دا متبادل کوئی نہیں کہ تو دلوں بولنا ہے اللہ خالق تو ہے مالک تو ہے رازق تو ہے داتا تو ہے. منگنا بھی تیرے کو تیرے تو علاوہ در کوئی نہیں میرے کو تیرے تو علاوہ اور کوئی گھر کوئی نہیں تیرے بوئے تے ہی ڈگیا رہاں گا جب تک ساواں وچ سا ہے. اللہ محتاج بنا کے رکھی صرف اپنا ہی محتاج بنا کے رکھی. یہ ورگی اور کوئی نعمت نہیں. جے ویندے کسے دی دولتاں نعمتاں تے بہاراں او دے کول لا الہ الا اللہ والی دولت کوئی نہیں میرا ویر. لا الہ الا اللہ دے تینوں خزانے دے کے اللہ نے مالا مال فرما دیتا ہے. اللہ باجوں کوئی ماردا نہیں جڑے رب نے اے توفیق عطا فرمائی ہے عقیدہ عطا فرمایا. اللہ پاک نے دنیا کائنات دیاں دولتاں تینوں عطا فرما چھڈیاں. اللہ باجوں کوئی ماردا نہیں کوئی ڈبدے بیڑے تاردا نہیں کوئی بگڑے کم سواردا نہیں. سب نبی ولی لاچار نہیں ایک دن مر جانا. اللہ باج نہ غیر پکار نہیں ایک دن مر جانا. جے دیوے تے دیندا ہی اللہ نہیں. جڑے رب نے اے عقیدہ عطا فرما چھڑیا ایویں سوڑا نہ پیا کر ایویں دل نو تنگ نہ کریا کر
ایک کتنی بڑی نعمت ہے جس مالک نے اے عقیدہ عطا فرمایا تو دلوں ہو کے بولنا لا الہ الا اللہ. دنیا دیا دولتاں تے سلطنت ایک پاسے اوے ویندا نہیں ہو رنگ بھی کوئی نہیں شکل بھی کوئی نہیں قبیلہ بھی کوئی نہیں وطن بھی کوئی نہیں. حبشے دا غلام بلال توحید والی بولی اللہ نے عطا فرمائی ہے ٹرتا زمین تے قدمہ دیا ہٹ اللہ جنت میں پہنچا رہا ہے. توحید لب گئی ہے نا تے سمجھ اللہ نے نعمتاں دے ٹھیر لا دیتے. جے دیوے تے دیندا ہی اللہ نی تو اودا ہی پھاڑ پلانی پھر او دے تیرا تسلانی تیرا ہو جو بیڑا پار نی ایک دن مر جانا. اللہ باج نہ غیر پکارنی ایک دن مر جانا. تے جنوں اے نعمت لب جاندی ہے وہ دے رنگ ہی اور ہو جاتے ہیں. سانو لبھی ہے بغیر محنت تو تے دعا کریا کر اللہ اس نعمت نو نعمت سمجھن دی توفیق نصیب فرمائے. تے بڑے سواد لے لے کے پڑھیا کر سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ لا حول ولا قوت الا باللہ. اے دے اندر تیرا چاہنا چاہیے کہ اللہ تو توحید والی بولی عطا فرمائی ہے. اے تیرا بڑا فضل ہے. ساری نعمتاں پیچھے رہ جاندیاں نے جنوں اللہ توحید عطا فرما دیندا ہے. اے سمجھو دنیا کائنات دے خزانے اللہ نے انہوں بطور انعام عطا فرما دیتے ہیں. اللہ دے نال جس دی لگ گئی یاریا جڑے بندے نو اللہ توحید عطا فرما دیندا ہے او توحید والے بول اپنی زبان تو بولیا کر دے نالے اللہ دا شکریہ ادا کریا کر دے. واہ میرے ربا سونیا توحید والی بولی عطا فرمائیا مینوں زبان عطا فرمائیا دا عقیدہ عطا فرمائی کہ میں دنیا تے تیری توحید والے بول پیا بولنا وا میں دلوں کے بولنا وا لا الہ الا اللہ تے جڑا دلوں کے توحید نو من لیا کر دے اوے اللہ دے نال جس دی لگ گئی یاریا مال اولاد اس نے رب تو واریا کئیاں نے اگ جھلی او کئیاں نے آریا جان گوائی در نہیں چھڈیا ستار دا نال تکلیفاں ملدا ٹکٹ دربار دا. جنہاں نو توحید ملی میرے سونیا کدے انہاں دیاں گلاں کریا کر اپنے آپ نو ویکھیا کر انہاں توحید نو سینے نہ لا لیا. اللہ پاک نے کنیاں عظمتاں عطا فرما چھڑیاں. بی بی آسیہ وقت دی شہزادی وقت دی ملکہ حضرات بادشاہی ایک پاسے سلطنت ایک پاسے حکومت ایک پاسے لیکن جدو توحید والیاں دولت اللہ پاک نے عطا فرما چھڑیاں ویندا نہیں ہو. علماء کرام کو سنیا کر دینا کس طرح وقت دی شہزادی ملکہ حضرات کس طرح ٹاٹ پہنا کر کے بازاراں دے اندر چاڑو پکڑا دیتا گیا جسم دے اندر میخاں ٹھوک دیتیاں گیا. توحید ایک پاسے بادشاہی ایک پاسے توحید ایک پاسے دنیا دے دولتاں ایک پاسے توحید ایک پاسے محلات دے حضرات دنیا دیاں رونقاں تے بہاراں ایک پاسے. لیکن بی بی آسیہ نے اپنے سینے نہ لا لے رب دی توحید نو لگا لے. اللہ پاک نے جنت دی شہزادی بنا چھڑیا. جے اللہ پاک نے تینوں بغیر محنتوں توحید عطا فرما دیتی ہے پھر کلا بہ گیا کر رب دا شکریہ ادا کریا کر. اللہ سونیا او
دولت جڑی بڑیاں تکلیفاں تو بعد ملیا کر دی ہے، بڑیاں قربانیاں تو بعد ملیا کر دی ہے، اللہ سونیا تو بغیر محنت دے عطا فرما دیتی ہے۔ ہن دلوں ہو کے اللہ پڑھن دی بھی توفیق عطا فرما، میں زندگی بھر پڑھتا جاواں رب دا نام زبان تے لے کر کے بار بار پڑھتا جاؤں، ایڈے ایڈے خوبصورت ذکر پڑھن والا پڑھتا جا رہے ہیں، اللہ رحمتاں دا میਂہ پا دیتا کرتا ہے۔ تے بی بی آسیہ ساریاں تکلیفیں برداشت کیتی ہے نہیں کیتی؟ توحید چھڈ دیتی ہے۔ آسیہ کیا میں نہیں شرک کماونا، نال کفارا میں نہیں دوزخ نو جاونا، دے لے تو دکھ جنہ مرضی پچاونا، ہن شرک میں کرنا ہرگز نہیں، او شرک نہیں کیتا میں کہا چلیاں سو جان دے جان قربان کیتی رب رحمان دے، مار اڈاری پہنچی جنت مکان دے، او چھوڑ گئی دنیا فانی تائیں۔ دعا کرو اس نعمت نو اللہ نعمت بنان دی توفیق نصیب فرمائے۔ جو جی پھر پڑھیا کرو گے سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ۔ کچھ چہرے ماشاءاللہ قرآن پڑھن والے نے، کچھ نے ماشاءاللہ بھونگا بلوچا تو تشریف لے بیٹھے نے، اللہ سارے انہوں دین دے نال جوڑ کے رکھے۔ توحید والی نعمت میرا ویر جی اللہ نے عطا فرمائی ہے نا، تے اللہ دا بہت بڑا فضل توحید تو بعد اللہ ذوالجلال اگر عطا فرما دے وے قرآن حدیث والی نعمت عطا فرما دے وے، علم عطا فرما دے وے، سمجھ بوجھ عطا فرما دے وے، آکھڑ وچ نہ آیا کر تیرا کوئی کمال نہیں، کمال کدھر اللہ ذوالجلال دا۔ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا۔ علم اللہ نے عطا فرمایا ہے، ایک کتا فضل ہے، اللہ ذوالجلال دا فضل ہے۔ جے پچھڑ والا پچھ دے ہاں جی کنہ کو پڑھ لے، انج نہ کیا کر میں بڑی محنت پیا کرنا وا، انج نہ کیا کر منو تے دماغی اللہ نے بڑا عطا فرمایا، آکھیا کر اللہ دا فضل ہے، گل شروع یہ تو کریا کر اللہ دا فضل ہے، ایتھوں بولیا کر الحمدللہ۔ میرے ورگے گنہگار نو بھی اللہ پاک نے لگا چھوڑے، قرآن حدیث تے لگا چھوڑے، ہمیشہ اپنی زبان تو میرا ویر جی ایج دے اظہار کریا کر، جدو بولن والا اپنی زبان تو اس طرح دے اظہار کریا کر دے، اللہ اور اپنا فضل تے رحم فرما دیتا کر دے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ہمیشہ اپنی زبان تو بولیا کر دے الحمدللہ۔ حدیث دے الفاظ ایویں جدو اللہ پاک اس کم نو مکمل فرما دیندے پھر بھی نبی پاک فرماندے الحمدللہ بنعمتہ تتم الصالحات۔ جدو دل راضی ہو جاندا تد بھی نبی پاک پڑھیا کر دے، جدو دل پریشان ہویا کردا نبی پاک پھر بھی یہ بولیا کرتے سی الحمدللہ الحمدللہ علی کل حال۔ نبی پاک دی زبان تے ہمیشہ اے جملے الحمدللہ۔ پھر ارادہ کر دیو نا انشاءاللہ ہمیشہ بولیں گے، کی جملہ بولیں گے؟ اچھی بولو ماشاءاللہ، کی بولیں گے؟
रब अगे सजदे पै पै के, रब अगे सजदे पै पै के, अल्हम्दो लिल्लाह कह के कर सिफत सनाई अल्लाह दी, कर शुक्र अदाई अल्लाह दी। और जिवें दी भी हालत हो जाए हमेशा अपनी जुबान तो बोलिया कर अल्हम्दुलिल्लाह। अल्लाह ने तौहीद अता फरमाई अल्हम्दुलिल्लाह, अल्लाह ने कुरान हदीस वाली समझ अता फरमाई अल्हम्दुलिल्लाह। ते जे कुरान हदीस अल्लाह ने अता फरमा छोड़े, हुण तू कुरान पढ़ना ते लोग सुभान अल्लाह बोलदे ने, बयान करना ते लोग सुभान अल्लाह बोलदे ने। आकड़ा चंगियां नहीं होया कर दियां, हमेशा बोलिया कर अल्लाह दा फजल होया, अल्लाह दा करम होया। ऐ बयान कीते ते लोग माशाअल्लाह सुनन वास्ते आ गए। और इंज दे जुमले दे जुबान ते बोलने का ना मेरी बड़ी तिलावत है, मेरा बड़ा बयान है, मेरी बड़ी तकरीर है, सारियां गल्लां ही मुक जाणगियां। ए अदावां कदे रब नूं चंगियां नहीं हो लगया करदियां। वेखे ना अल्लाह दे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, पता चलिया यहूदी बच्चा बीमार खिदमत करता सी, तशरीफ लैके पहुंचे। बच्चे दा वालिद यहूदी वेख के हक्का बक्का मुसलमाना दी इतनी बड़ी शख्सियत साडे घर दे इधर फरमाया पढ़ ला इलाहा इल्लल्लाह। बच्चा सवालिया नजरा नाल अपने बाप वाले वेंदे, बाप कहते अते अबुल कासिम पढ़ ले ला इलाहा इल्लल्लाह। उस बच्चे ने ला इलाहा इल्लल्लाह पढ़िया, उधरों ला इलाहा इल्लल्लाह बोले, उधरों रूह परवास कर जाए। नबी पाक मुस्कुरांदे अपनी जुबान तो बोलते ने अल्हम्दुलिल्लाह अल्लाजी अनकज़हु बिन्नार। सारी तारीफ है अल्लाह जुल जलाल दी तारीफ है। इंज नहीं आखिया कि मैं टुर के आया ते वेखो बालडू अल्लाह ने जन्नती बना दिता है, मैं तुहानू नाल लेके आया ते बच्चा सीधा जन्नत नू पहुंच गया। और नहीं, अल्हम्दुलिल्लाह अल्लाह दा फजल होया, अल्लाह दा करम होया है, ओदी तौफीक दे नाल हुंदा है, ओदी इनायत दे नाल हुंदा है। कौन फरमा रहे ने? मुहम्मदुर रसूलुल्लाह। ए रहमत जुल जलाल मियां, ए रहमत जुल जलाल मियां, दिती अकल ते सोच ख्याल मियां। नहीं साडा नहीं साडा कोई कमाल मियां, ए रहमत पाई अल्लाह दी, कर सिफत सनाई अल्लाह दी, कर शुक्र अदाई अल्लाह दी। अल्लाह जुल जलाल नु ये बात बड़ी महबूब लग्या करती है कि मैं और आप अपनी जुबान तो बोलिए अल्हम्दुलिल्लाह। तुसी सुबह माशाअल्लाह उठे हो, रोजाना बंदा सौ जाता ते उठदा ते रब दे फजल नाल, ओदी रहमत नाल। ते शरीयत इस बात नू पसंद करदी है, तू उठना है ना ते अपनी जुबान तो बोलिया कर अल्हम्दुलिल्लाह अल्लज़ी अहयाना बादमा मातना व इलैहिन नुशूर। दुआवां याद करया कर, कम अज कम ओ दुआवां जेड़ियां जरूरत दियां पढ़िया करते मुहम्मदुर रसूलुल्लाह। तो जी याद करोगे ना, फिर नबी नाल प्यार है सारे नू। हाथ खड़ा करो, किनू किनू प्यार है माशाअल्लाह।
ਐਵੇਂ ਸੁੱਤੇ ਸੁੱਤੇ ਲੱਗਦੇ ਹੋ, ਲੱਗ ਜਾਂਦਾ ਪਤਾ। ਉਹ ਦਿਲ ਨਬੀ ਦੇ ਪਿਆਰ ਕੋਲੋਂ ਰੱਜਦਾ ਹੀ ਨਹੀਂ। جڑا اچھی سبحان اللہ کہ اللہ اسے رمضان ہی بیت اللہ دیا زیارتاں کروا دے، جڑا ہوڑی بولے وہ بھاویں 2 سال لیٹ ہو جائے۔ اور دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں، سونا ایہو جہا جگ وچوں لبدا ہی نہیں۔ سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ آج بیٹھیاں بیٹھیاں جے ارادہ کر لوے اے فرمان میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا، جدوں سو کے اٹھنا ہے شکریہ ادا کرنا اللہ ذوالجلال دا، کنا لفظاں دے نال شکریہ ادا کرنا نبی پاک پڑھیا کر دے جدوں بھی سو کر کے بیدار ہوندے الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا وإلیہ النشور۔ ساری تعریف اللہ دی ہے جن نے نمی زندگی عطا فرما چھوڑی۔ حضرات کئی بندے جدوں سو جایا کر دینے بعد دی اندر گلاں عام ہو جاندیاں، فلانا تے ستا ہی سو گیا۔ اس وجہ تو جدوں سونا ہے نا بڑی ذہنی طور تے تیاری رکھیا کر، پتہ نہیں کیڑے ویلے اللہ دی طرفوں آوازاں لگ جایا کر دیا نہیں، جے دعاواں پڑھے گا اللہ اپنا فضل فرما دے گا۔ اللہ پاک نو کنا سونا لگ دے میرا بندہ اپنی زبان تو بولے الحمدللہ الحمدللہ بولے۔ تو ناشتہ کرنا ہے، تو کھانا کھانا ہے، دوپہر دا کھانا رات دا کھانا جدوں بھی کچھ کھایا ہی نہ اپنی زبان تو بولیا کر الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ۔ اور بڑیاں لمبیاں لمبیاں گلاں باتاں تبصرے تیرے ورگا سمجھنا میرے ورگا ہو ہے ہی کوئی نہیں، لیکن وہ دعاواں یاد کریاں کر جیڑیاں سکھا کر کے گئے نے محمد الرسول اللہ۔ جے نبی نال پیار دا ارادہ ہے نا نبی نال پیار سمجھنے ایویں دا پیار کسے ہور جگہ تے کوئی نہیں۔ شریعت دا رنگ وے کھانا تے تو کھانا ہی کھانا ہے نا۔ اور اے الحمدللہ والیاں اداواں اپنی زندگی دی اندر لے آ، جویں الحمدللہ بولیا کرتے نبی پاک بولیا کرتے، کھانے تو بعد جڑا بندہ ہے دعا پڑھ لیا کرتا اللہ او دے گناہ ہی معاف فرما دیتا کرتا۔ اللہ ہر کسی کی حفاظت فرمائے۔ مہنگائی تو تے سارے ہی پریشان ہیں کیوں جی؟ جہدے کول چوکھے نے وہ بھی پریشان ہے، جہدے غریب کول تھوڑے نے وہ بھی پریشان ہے۔ تے جے کھاتا دکان تے لگا ہوئے تے بعض دفعہ بندے بازار ہی چھڈ جاندے نے بھی ادھوں دی گیا تے اگے تے دکان والا بیلی انہیں کہنا آ جا بھائی۔ پریشانی لمبا چوڑا کھاتا ہوئے سال ہر سال دا جڑیا ہوئے تے دکاندار آکھے لوے ویلیا تیرے کھاتے تو میں کانٹا مار دوں، ختم چھٹی۔ چاہ چڑھ دے کہ نہیں چڑھ دا؟ کیوں جی؟ ایت تے بجلی دے بل نہیں چکو 2000 روپیے معاف ہو جائے تے چاہ نہیں مکتے بھی بابا چھوٹ گیا۔ جے کھاتے ہی صاف ہو جائے اللہ ذوالجلال نو الحمدللہ بولنا کتنا محبوب اور پیارے۔ کھانا بھی بندہ آپ کھا رہے ہیں اپنے پیٹ میں پا رہے ہیں تے بڑی نکی جی دعا ہے الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ۔ بڑی دعا ہے اللہ یہ گناہ والے کھاتے ہی سارے صاف فرما دیتے ہیں۔ کیونکہ پھر پڑھنا چاہیے کہ نہیں پڑھنا چاہیے؟
تھوڑا جہا اور خیال کرو کہ اللہ نو کنا سونا لگتا ہے کہ او دا بندہ اپنی زبان تو بولے الحمدللہ. ماشاءاللہ لباس پا کے آئے ہو، اللہ دونوں نوے نوے لباس عطا فرمائے، سارے انہوں ہی اللہ عطا فرمائے. سونا سوٹ پایا ہوئے تو مڑ چاہ تے چھٹ دئیے نے، تے جدوں بھی سوٹ پایا لباس تے پانا ہی ہوتا ہے. تے اے دعا پڑھ لو، الحمدللہ الذی کسانی ھذا ورزقنی ہے من غیر حول منی ولا قوہ. نبی دی زبانی میرے سنیا لباس پہن کر کے جڑا بندہ اے دعا پڑھیا کردا ہے اللہ گناہ معاف فرما دیندا ہے. بیدار ہوندے الحمدللہ، سواری تے سوار ہوندے الحمدللہ، کھانا کھا کے الحمدللہ، لباس پہن کے الحمدللہ. کتنی ایسی جگہ نے مختلف دعاواں انہاں دا رخ ہی ہے کہ میری اور آپ دی زبان تو نکلے الحمدللہ الحمدللہ الحمدللہ. اللہ ذوالجلال کتے اے انعام کتے او انعام کتے او انعام میرا اللہ رغبت دلا رہے ہیں، اس بات نو پسند فرما رہے ہیں. میرے بندیا ہمیشہ بولیا کر الحمدللہ بولیا کر. جے اللہ دے دے وے پھر بھی الحمدللہ، تے جے کھو لوے تے پھر بھی الحمدللہ. نبی ابراہیم علیہ السلام نو بڑھاپے وچ پتر دیتے سی نا تے کی کیا سی؟ الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق. تے جے اللہ واپس لے لے پھر کی بولنا چاہیے؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو پیغام پہنچیا، سونیو بیٹے ابراہیم دی حالت بڑی خراب ہے، ذرا تشریف لے آنا ماپیاں کولو. اولاداں دے دکھ میرا ویر ویکھے نہیں جاندے، کنج دی حالت ہوئے گی. نبی پاک تشریف لے آئے ہوں گے. اے چھوٹا جہا بچہ موتو حیات دی کشمکش دے اندر پتر نو اٹھایا ہوئے گا، دکھ کنا گہرا ہوئے گا. اے دے تو پہلا اللہ پاک نے تین بیٹے عطا فرمائے، ایک ایک کر کے اللہ ذوالجلال نے واپس بولا لے. اور آخری بیٹا ابراہیم ہے، نبی پاک نے اپنے ہتھاں تے چکے تے روح پرواز کر جاندی ہے. اولاداں والے ہو، ماں باپ اولاداں دی جدائی 2-4 دناں دی بھی برداشت نہیں ہوندی. اتے مائی باپ ہی جان دے نے دل تے روگ رکھ کے دل تے ہاتھ رکھ کر کے بڑی تسلی دن اپنی اولاد نو مدرسے پڑھن واسطے مائی باپ بھیج رہے ہوندے. اینی جدائی بھی برداشت نہیں ہوندی، لیکن میرا ویر جی صدمہ تے دکھ کتنا گہرا ہوئے گا. نبی پاک دا آخری بیٹا ہے، ہتھاں تے چکیا تے روح پرواز کر جاندی ہے. دکھ دی اس کڑی اندر بھی نبی پاک نے اپنی زبان تو کی بولیا الحمدللہ انا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ. اپنی زبان تو بولیا کر، سونے انداز نال بولیا کر، بڑے اہتمام نال بولیا کر، سوچ سمجھ کر کے بولیا کر. نبی پاک اپنے لال نو دفنا رہے، چہرے تے نظراں پئیاں، نبی پاک دی اکھاں وچوں آنسواں دیاں چڑیاں لگیاں ہوئیاں. صحیح بخاری دی روایت ان العین تدمع، اکھاں وچوں اتھرو جاری نے. نبی پاک فرماندے نے وَإِنَّا بِفِرَاقِ
کے کہا یا ابراہیم لمحزون، ابراہیم تیرے جان دا صدمہ بڑا ہے، تیرے جان دا دکھ بڑا ہے، اکھاں وچوں اتھرو نے، دل تے غماں دے پہاڑ نے، لیکن ابراہیم اسی اپنی زبان تو اوہی بولاں گے جدے نال اللہ راضی ہو جائے۔ اور اللہ راضی ہوندے ہی میرے سونیا اپنی زبان تو بولیا کر، الحمدللہ بولیا کر۔ تو جے اولاد دا صدمہ لگ جائے نا کسے نو، او الحمدللہ بول دے وے، انا للہ و انا الیہ راجعون بول دے وے، تے رب پھر کیویں فضل فرما دیندے۔ نبی پاک فرمایا فرشتے روح قبض کر کے اللہ دے دربار میں پہنچے، اللہ اس بندے دی عظمت بڑھان واسطے فرشتے کو سوال کرتے، اور تسی تے میرے بندے دا دل دا ٹکڑی کھو کے لے آئے۔ جی اللہ سوڑا فماذا قال عبدی، میرے بندے نے کی آکھے ہے؟ پتران دی، تیاں دی، بچیاں دی جدائی والا ماں باپ خود برداشت کر دے۔ فرمایا حامدہ کا وسترجا، اللہ سوڑے انہیں تے الحمدللہ بولے، انا للہ و انا الیہ راجعون بولے۔ اللہ فرماتے الحمدللہ بولنا اللہ نو اے ادا انی سونی لگیا کر دیئے، فرمایا جنت میں محل بنا دیو، نہ ہی بیت الحمد رکھ دیو، انہیں دنیا تے الحمدللہ بولے، رب نے جنت میں محل تعمیر فرما چھوڑے ہیں۔ اولاد مل جائے پھر بھی کی بولنا ہے الحمدللہ، اور اگر اولاد اللہ کھو لوے تو پھر بھی کی بولنا ہے؟ توحید والی نعمت مل گئی الحمدللہ، علم والی نعمت مل گئی الحمدللہ۔ نہ توحید تے فخر کرنا، نہ اپنے علم تے فخر کرنا، نہ اپنے بیان تے فخر کرنا، نہ اپنے مال دولت تے فخر کرنا، ہمیشہ کہنا ہے اے میرے اللہ دا فضل ہے۔ ہمیشہ کی کہنا کہ دا فضل ہے؟ اللہ دا فضل ہے۔ ہمیشہ کہنا ہے کہ اے اللہ ذل جلال دا کرم ہے۔ جویں جویں بندہ الحمدللہ بولدا ہے نا، نبی دی زبان ہے وے افضل الدعاء الحمدللہ۔ مسجد دے اندر تو بیٹھا ہے نا، تیریاں مختلف ضرورتاں نے، کدے آنا مولوی جی دعا کر دے ہو، کدی آنا بزرگوں دعا کر دے ہو، فلانا اللہ والا دے کڑو دعا کروا لئیے، فلانا نیک بزرگ بندہ دے کڑو دعا کروا لئیے۔ نبی دی زبان ہے وے افضل الدعاء لا الہ افضل الدعاء الحمدللہ۔ ایسا تو بہ گیا نا اللہ دے کر دے اندر، اپنی زبان تو بولی جا الحمدللہ۔ کی بولنا ہے؟ اچھی بولو کی بولنا ہے؟ الحمدللہ۔ تیریاں بڑیاں بڑیاں ضرورتاں نے، الحمدللہ دے بول اللہ تیرے لئی دعا بڑھا دیندا ہے۔ اور تینوں بولن دی لوڑ نہیں پوے گی کہ اے بھی چاہیے او بھی چاہیے، الحمدللہ الحمدللہ بولدا جا۔ اللہ تیری ہی تعریف ہے، خوشی دے وے پھر بھی الحمدللہ، غمی دے وے پھر بھی الحمدللہ، عطا کر دے وے پھر بھی الحمدللہ، جے کھو لوے پھر بھی الحمدللہ۔ جویں جویں تو الحمدللہ بولدا جائے گا اللہ تیریاں ضرورتاں پوریاں فرماتا جائے گا۔ تے ماں باپ ویکھ کے سیاں لیا کردے نے میں میرے پتر نو اے شاید چاہی دیئے، تے عرشہ والا رحمان تے تیرے سینے میں تے چھپے جذبات تو بھی واقف ہے، تو پڑھ الحمدللہ، بولن دی لوڑ ہی نہیں پوے گی، اللہ آپ پہ ہی عطا فرما دے گا۔ ویسے کوئی انعام دنیا تے کوئی دینا چاہے کسے نو،
تو کنا کو دے سکتا ہے؟ کو لاکھ دی گل کرو گے، کروڑ ارب خرب، کنا کو بولنا ہے؟ اللہ ذل جلال جدوں کوئی الحمدللہ بول دے انعام کنا کو اللہ عطا فرمائے۔ والحمدللہ تملا المیزان، تو یہ ضلع شیخ پورا کنا کو ہوئے گا؟ فروز نہیں ماپیا جانا تو ضلع شیخ پورا دبا ہوا کیوں جی؟ پورا صوبہ پنجاب، پاکستان، انڈیا دے مقابلے چلے جاؤ، پورا ایشیا، ستوں بر اعظم، ستے زمینہ، ستے آسمان، کل کائنات اس ترازو میں چلے جاؤ جو اللہ پاک نے نیکی اور بدیاں جو تولن نہیں بڑھایا ہے، وہ ترازو بھریا نہیں کرتا۔ ستے زمینہ، ستے آسمان بھی مل جان، الحمدللہ تملا المیزان، کسے مسجد دے کونے وچ بہ کے، گھر وچ بہ کے، دکان تے بہ کے، تینوں لکھاں دکھ ہون، پریشانیاں ہون، پھر بھی دلوں ہو کے بولیا کر الحمدللہ۔ اللہ میں تیری تقسیم تے راضی ہاں، ماں باپ ظلم نہیں کرتے، عرشہ والا رحمان تیرے تے ظلم کیویں کر سکتے؟ دلوں ہو کے بولیا الحمدللہ۔ اللہ جے دے دے میں پھر بھی راضی، جے نہ بھی دے میں پھر بھی راضی، جس حال دی اندر تو رکھے تیرے منہ دا نکلیا الحمدللہ رب نو پسند آ جائے۔ ستے زمینہ، ستے آسمان جس ترازو نو بھر نہیں سکتے، اللہ الحمدللہ بولن نال سارے دا سارا نیکیاں نال بھر دیتا کرتا ہے۔ پھر بولیا کرنا الحمدللہ، دلوں ہو کے بولیا کرنا۔ تیرا مان سمان ہے نا کہ میں نو بڑی محبت ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نال بڑی محبت ہے۔ کیوں جی محبت ہے ماشاءاللہ نبی پاک، نبی پاک دی ایک ادا دس دیا تے اس ادا نو اپنا لو گے ماشاءاللہ؟ آواز نہیں ہے۔ نبی پاک فرماندے لَأَنْ أَقُولَ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ لوگو اے جملہ میں اپنی زبان تو بول دیواں، کیڑا جملہ؟ پڑھ لے سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اینا کو جملہ کون پیا کہندے؟ محمد الرسول اللہ۔ نبی پاک فرماندے اے جملہ میں اپنی زبان تو بول دیواں، اللہ توفیق عطا فرمائے۔ اے جملہ زبان تو بولنا منو اتنا سونا لگتا ہے، احب الیہ مما طلعت علیہ الشمس۔ نبی پاک فرماندے ہیں اے جملہ میں اپنی زبان تو بولنا، پہلا لفظ سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، واللہ اکبر، اینا کو جملہ بولنا منو اے زیادہ پیارا لگ دے۔ اللہ موقع دے وے میں اپنی زبان تو اے جملہ بولنا، اے دے مد مقابل پوری دنیا اللہ قدمہ تے ڈھیر کر دے وے، او دنیا منو پسند نہیں۔ اے جملہ زبان تو بول کے اللہ دی رحمت اور او دا فضل کما لینا منو زیادہ محبوب لگیا کرتا ہے۔ سارا دن ہی لگ جاندے، کدی ادھر گپاں، کدی ادھر گپاں، کدی اوتھے گلاں، کدی اوتھے گلاں۔ زبان تو جویں جویں تو بولدا جائے گا الحمدللہ